بس صحابی ہے رسول حضرت خباب ابن رت مشہور صحابی جنہوں نے کافر کولیاں تے لٹاؤندے انہاں دا بچہ عبداللہ اپنی بیوی نال حضرت علی دا گورنر جا رہا سی اپنے علاقے پل تے پھڑیا انہوں پوچھیا کون انہیں آکھیا میں عبداللہ خباب دا بیٹا صحابی ہے رسول دا انہاں انہوں چھری نہ دبا کیتا اور دی بیوی دا پیٹ چک کر کے نیزے تے بچہ ٹنگا پھر امیر المومن نے پیغام بھیجا بھی یار تسی اخیر کر دیتی ہوں میں کس طرح چپ کر کے بہ رہا ہوں ہوں میرے لیے لازم ہو گیا میں تہاڈے نال جنگ لڑا یہ وہ گروہ سی جلی اللہ دے رسول آخا دین چو نکل جان گے نمازاں انہاں دیاں نہ ویکھ رو تے دوجیاں حدیثاں فرمایا کہ میں اگر انہوں پاواں تے جتھے مین میں قتل کروں حضور نے اپنا بھی آخیا تے نال اے کیا بے آسمان دی چھت تھلے بدترین مخلوق ہوگی جڑا حق تے آدمی انہوں چاہیے ہوئے اسے انہوں تے تحقیق کرے حضرت علی نے پھر تے تحقیق کیتے 12,000 چو کچھ توبہ کر گیا عبداللہ بن عباس رضی اللہ عنہ سمجھے کچھ اڑے رہے جنگ ہوئی لوگ آ کے آخر دریا پار کر آئے نہ آپ نے آخر نہیں کر سکتے انہاں کیا حضور کر آیا فرمایا جنہیں مینوں دسیا جھوٹ بول رہا سی اللہ دے رسول کیا دار نہیں نار پار کریں گے اسی ادھر جاواں گے تے صرف تہاڈے چوں 12 مرن گے باقی یہ سارے مٹ جان انہاں چ 10-12 بچن گے رہنا ککھ نہیں لوگاں نے بعد گنے نہیں ہے اس تو حضرت چلی جاندا سی سادا کلا سادا میرے کو کرائے میں گیا اللہ سچا اور دا رسول سچا انہاں دسیا اس تو ہونا بڑے حال پھرے مرے اے تین جنگاں ہیں جڑیاں امیر المومن لڑیاں یہ جی حدیث پڑھنی ہے بھائی یہ ہسٹری دیا کتاباں جھوٹیاں لکھیاں گئیں انہوں کا پڑھنے کا کوئی فائدہ نہیں تاریخ کی بجائے حدیث پڑھو وہ ویکھو کہ اللہ رسول پیشگوئی کی صحیح حدیثاں اور یہ پوریا ہوئی رسول کریم علیہ السلام دے ارشاد دے تحت بالکل ساری چیزاں جڑی برحق ثابت ہوئی اور دنیا ساری نو پتہ لگا کہ اللہ دے رسول دے فرمان دے مطابق حق علی دے نال سی بالکل برحق سی اے زمن چون کچھ حوالے بس حدیثاں تینا ساریاں جی روشنی چ آ گئی تین جنگا تین والی حضور دا سٹیمپ ہے حق علی دے نال باقی غلطی کرنی ہوں یہاں دا حال کی ہے باقیاں دا اہل سنت اہل حدیث اور اہل فقہ کوئی اختلاف نہیں رکھنا کہ حضرت عائشہ رضی اللہ عنہا غلطی سے سی امیر معاویہ بھی غلطی سے خارجی بھی غلطی سے حق علی دے نال یہ ایک بندے دا اختلاف نہیں یہ بدتمیزی دا زمانہ کہ پورا چینل خرید لیا گیا چینل چل رہا 24 گھنٹے یزید رحمت اللہ علیہ دے بارے چینل خانی کنے کروڑ روپے لایا اور بچے لکھ لکھ کے پاس لے میں یزید ابن یزید ابن یزید اہل سنت دے مسلک دی تباہی کیتی ہے حضرت علی چوتھا خلیفہ نہیں رہن دے بدماشی دا نام رہدا صاحب دا دفاع کہیں دے نو پہچانو اس فتنے نو دین تے مٹی پاونا چاہندے کہ دین جڑا ایسا رولے پا دیو گردو غبار اڑاؤ کہ لوگوں نو کوئی سمجھ ہی نہ آئے کون سچا سی کون جھوٹا ارے وہ لوگ جب اس شاہ رگوں پڑی دا ادو آدھے جی وہ لوگ گزر گئے چھڈو جان بچاؤ لی آپ ون وے ٹریفک کتاب تے کتاب لکھی جاندے سیدنا عزیز رحمت اللہ علیہ حسین باغی یا ابن زبیر باغی لانتی ٹولا سانو زبان نہیں کھولنے اسی صرف دفاع کرنے ہاں حدیث دی روشنی اتنے پردہ پاؤں تو اس بارے امام اہل سنت مقالات الاسلامی یہ نہیں لکھی درساں جی لوگ پڑھتے پڑھا امام ابو الحسن اشعری پہلا معتزلی سی پھر اہل سنت دا امام بنیا اور انہیں اہل سنت دی طرف دفاع کیتا جنگ لڑی ہے معتزلی لوگوں نے تو امام ابو الحسن اشعری لوگوں کے بارے دس دے کہ کی سمجھنا جی تسی یہ جو کچھ ہے نچوڑ کی سمجھنا اے میرے چیسے کتاب الملل والنہل امام محمد بن عبد الکریم شہرستانی جی یہ لکھی کترے گئی ہے دنیا چ کنے گروہ نے کی دیا اے حیرانی ہوندی ہے کہ شہرستانی اس زمانے چ بدھا عیسائیاں اور چینیاں انہوں دے سارے مذہب جان انہوں دے فرقے جان رہا کیونکہ ہاں انہوں دے گرو کنٹال دس دا بے وہ عقیدہ مسلمانہ دے گروہ نے جان نہ ہی کتاب دا الملل والنہل کہ کی جڑے گروہ دنیا چ اور پھر 479 ہجری فوت ہویا 479 پیدا ہویا اور 548 ہجری فوت یہ دا پہلا جز ہے یہ پھر لکھ دیا کہ مسلمان جڑے اہل سنت ان دا عقیدہ کی ہے اہل سنت دے عقیدہ تو پھر گئے اپنا جال ہی بنانا چاہتے ہیں جو علماء نے اور دیندار لوگوں نے دسیا بیا منو او تو انکار کر دے دی بجائے ہور رستے اختیار تو ماں فرماؤں دے گل سنو یہ جڑے لوگ لڑے اور جنہوں نے سارا کچھ کیتا نا انہاں دے وچ اس گل نو یقین جانو وقالا لا نقول فی عائشہ و طلحہ و زبیر الا ان مرض عن الخطا اے سن چکے تسی کہ بیلنس قائم کیتا کہ طلحہ زبیر عائشہ نو برا پڑا نہیں آکھنا رضی اللہ تعالیٰ عنہ غلطی انہوں کو بھی ہوئی مگر انہوں کی غلطی کی بالکل نوعیت ہو رہا ہے نہ پہلا کوئی شرارت نہ بعد توبہ کر کے حضرت
زبیر نکل گیا تلا نو تیر مران میں آ رہا اما ایشا روندیاں رہی 103 صفحہ جیسے جمعہ فرماؤں دے لا نقول فی ایشا و تلا و زبیر حضرت ایشا اور تلا دے زبیر دے بارے جیسا یہ کہاں گے کہ غلط کام ہونا بھی کیتا اللہ نمرہ دیوان الخطہ مگر اپنی غلطی تو لوٹ گئے واپس آ گئے حضرت زبیر میدان چھڑ دیتا تلا جلے انہوں نے بھی چھڑن دا ارادہ کیتا مروان نے ماریا و تلا تو زبیر من العشرۃ المبشرین بالجنہ اور خوشی دی گل جڑی سے حضور نے کہی بے جنتی ہو رہ گئے بچ گئی بے توبہ کر گئے ولا نقول فی حق معاویہ و امر بن العاص الا انما بغى على الامام الحق فقاتل علی مقاتلۃ اہل البغی تے معاویہ اور امر بن العاص نے پوچھے کوئی توبہ نہیں کیتی انہاں نہ اے باز آئے انہاں نے یہی کہنا کہ امام برحق دے خلاف انہاں نے بغاوت کیتی ہے اور اس بغاوت تے جمے رہا اور امام برحق نے اس بغاوت دے جرم تے انہاں نے جنگ لڑی انہاں نے کوئی توبہ شوبہ کیتی ہرن لگے قرآن کھڑے کر دیو بات چلاکی کر کے جھوٹا فیصلہ سنا دیو اے ہور لوگ وام اہل النہروان فہم شرات المارکون الدین بے خبر نبی صلی اللہ علیہ وسلم اور جڑا تیسرا گروہ خارجیاں دا جنگے نہروان دا اے تے ہے ہی جڑے دین تو نکلے رسول اللہ دی خبر دے مطابق والا قد کان علی رضی اللہ الحق فی جمیع حوالی یدور الحق کو ما ہے سدارا حق نہ سارے معاملہ چلی دے نال سی جدر جدر وہ گھمدا گیا حق دے نال گھمدا گیا اے سن دا قیدہ 1400 سال دا جنوں مدروک کرنا چاہندے پیر چلاون دے علی یاس علی یاس دیو کفر نہ گان اپنے گھر نو اگ لاون دے جی حق علی دے نال نال سی جتھے جتھے جا رہا باقی سارے پہلے تین جڑے بڑی معافی انہاں نوں کہ توبہ کرے اما عائشہ وی رو رو کے تھک جاندیاں سی باقی انہاں نے توبہ کوئی نہیں کی یہ ہوئی گل ہے کہ امام برحق دے خلاف بغاوت کی جمے رہے اسے دے قائم اے نچوڑ دی بات ہے جڑی آل ملل ون آل پہلی جلد اور 103 صفحے تو پڑھ کیونکہ حوالے بہت دینے ہوں دینا اس پارو میں اختصار کر رہا اے الفرق بین الفرق کہ فرقیاں جو فرق یہ بھی کتاب امام عبدالقاہر عبدالقادر پڑھا فرقیاں تے لکھ اسے زمانے کہ انہیں گروہ بن گئے نا تو کون حق تے کی یہ نظر ہوڑا کتاب الفرق بین الفرق و بیان الفرقہ تے ناجیہ تے منن اللہ فر امام الاستاذ ابو منصور عبدالقاہر بن طاہر بن محمد عبدالبادی رضی اللہ عنہ المتفہ فی اسفرائین سنہ 439 اسے لکھ سارے گروہاں کہو دا آقی داو دا ایتے پھر لکھ دے کہہ لے سنن تسی کیا نا سادا کی کیا وَقَالُوا بِإِمَامَةِ عَلِيٍّ فِي وَقْتِهِ اے 342 صفحہ کہ جدوں بیڑا حضرت علی آیا چوتھا اس ویسے انہوں نے بالکل صحیح خلیفہ اور امام مننے ہیں پہلے ہم دجیاں دی تعریفہ کی تھی وَقَالُوا بِتَسْوِيبِ عَلِيٍ فِي حُرُوبِهِ بِالْبَسْرَ وَبِسِفِينَ وَبِنَحْرَوَان اہل سنت دے سارے امام اور فقیر متفق ہے کہ اپنیاں ساریاں جنگاں جڑیاں علی نے لڑیاں جمل اور صفین اور نہروان انہاں تے درستی تھی حق سے سی بالکل ٹھیک کر رہا تھی وَقَالُوا بِأَنَّ طَلْحَةَ وَالزُّبَيْرَ تَابَا وَرَجَانَ قِتَالِ عَلِيٍّ ارے بھی ارے سنتا دے کہ تلا زبیر نو برا کہن دا کوئی مونی غلطی ہو جاندی ہے مگر اے دوویں توبہ کر گئے جنگ تو واپس آ گئے رضان کی تالے علی جنگ چھڑ دتی نا لیکن زبیر قتل عمر بن جرمود بے واد سبا بعد من صرف من الحرب حضرت زبیر چھڑ کے چلے گئے جا کے میدان تے نماز نہیں کی بے ایمان گیا کہ انہیں توکھے نہ قتل کرتا عمر بن وہ لانتی ہے وطلعت لما ہم بالانصراف رما مروان بن الحکم وکانا ما اصحاب الجمل بسحمن فقتل تے حضرت تلا نے جدو ویکھیا زبیر چھٹ گیا انہاں میرا ارادہ کیتا بھی یہ غلط